فرمایا انک میتون و انہم میتون۔ اللہ فرماندے نے سونیو ایک دن آئے گا تو انو موت آ جائے گی جس طرح لوگوں نو موت آ گئی، اللہ رب العالمین دی ذات اکیلی اس دنیا دے اندر رہے گی۔ فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا دنیا جہان والے ہو، اے دنیا دا سارا سامان، اے دنیا سارے دی ساری اے فنا ہو جائے گی۔ جتے جناب آدم علیہ السلام تو لے کر کے میرے پیغمبر تلک، میرے پیغمبر تو لے کر کے قیامت تلک جیڑا بچہ پیدا ہوئے گا او دے تلک لے کر کے او دو تو لے کر کے حضرت آدم علیہ السلام تلک فرمایا سارے نو موت آ جائے گی۔ اس واسطے اللہ رب العالمین جے میرے پیغمبر واسطے اے موت دا لفظ برا ہوندا، میرے پیغمبر واسطے موت دا لفظ اچھا نہ ہوندا، اللہ کدے بھی قرآن اندر نافیہ فرماندے انک میتون و انہم میتون۔ اللہ فرماندے نے سونیو تو انو بھی ایک نہ ایک دن موت آ جائے گی، جس طرح لوگوں موت آ گئی ایسے طرح فرمایا تو انو بھی ایک نہ ایک دن موت آ جائے گی۔ او کہنا دے لوگو میرے پیغمبر علیہ السلام ایک دن دا ویلا ہے، صحابہ مخاطب فرمایا، صحابہ دے اندر تشریف فرمانے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے پیغمبر علیہ السلام نے اے ایت بیان کی تھی، آقا فرماندے نے میرے صحابہ اج اللہ نے دین مکمل کر چھڑیا، اج اللہ نے دین تواڈے تک پہنچا چھڑیا، اللہ نے میرے تک پہنچایا، میں دین تواڈے تک پہنچا چھڑیا، اج اللہ دا دین مکمل ہو چکیا۔ سارے صحابہ خوشی دے اندر واہ سبحان اللہ، اللہ دا دین مکمل ہو چکیا، اللہ دا دین ساڑھے تک پہنچ گیا۔ ادھر جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیٹھے نے، زاروں کی تار رونا شروع کر چھڑیا۔ صحابہ کہنے لگے ابو بکر او یار اے کیڑی گل ہے، اے اج تے بڑی خوشی دی گل ہے، اللہ دا دین مکمل ہو چکیا، تسی رونا شروع کر چھڑیا۔ حضرت ابو بکر کہنے لگے ساتھیو تانوں پتہ نہیں ہے اس عید دا معنی کی ہے، اس عید دا مفہوم کی ہے، اے تے میں جاننا جس نے پیغمبر نو غاراں دے اندر پیغمبر دے نال راتاں گزاریاں، جس ابو بکر نے اس پیغمبر نو اپنے موڈیاں دے اتے سوار کیتا، میں ابو بکر نو پتہ ہے ایدہ کی مانا، اے ایدہ اے مانا کہ اللہ جدوں اپنے نبی دے اتے دین مکمل کر دین، جدوں اللہ اپنے نبی اتے دین مکمل کر دین، دین مکمل ہو جائے، اس تو بعد اللہ اپنے نبیوں نو اپنے کول بلا لیندے نے۔ اے تے میرے دل نو پتہ ہے میرے پیغمبر ہن ساڈے اندر اتنا دیر دنیا در زندہ نہیں رہن گے، اے تے میرے دل نو پتا اوے جس ابو بکر نے غار اندر راتاں گزاریاں اپنے پیغمبر دے نال، جس ابو بکر نے اس سونے نو اپنے کندھیاں دے اتے سوار کیتا، جس ابو بکر نے اس پیغمبر دی خاطر اے کتے کالے ناگاں دے ڈنگ سہنے، اس پیغمبر دی خاطر جس ابو بکر نے پہاڑاں دے سفر کر کے اپنے پیر زخمی کروا لے، اس سونے دی خاطر جس ابو بکر نے اس نو تتیاں ریتاں دو جناب تتیاں ریتاں دے اندر پیغمبر نو کندھیاں دے اتے سوار کر کے چلن والا ابو بکر ہے۔ اج ابو بکر کیوں نہ روئے؟ ابو بکر نو پتہ ہے اے دا محبوب دنیا اندر ہن زیادہ دیر تک نہیں رہ سکے گا، اے چند دناں دے مہمان، اے چند دناں دے واسی، اے چند دناں دا چہرہ، ایک دن آئے گا اے ساڈے اندروں چھپ جان گے، انہاں اتے موت آ جائے گی، اللہ دا دین مکمل ہو چکیا، ہن پیغمبر ساڈے اندر ہے جناب زیادہ دیر نہیں رہ سکن گے۔ پھر ایک دن دا ویلا ہویا، میرے پیغمبر علیہ السلام ممبر دے اتے تشریف فرمانے، آقا فرماندے نے میرے صحابہ ایک بندہ ہے، ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑیا، اوے میرے بندیا دل کردہ ہے دنیا دے اندر رہ لے، دل کردہ ہے میرے کول آ جا۔ حضرت ابو بکر نے گل سنی ہے، زاروں کی تار رونا شروع کر چھڑیا۔ صحابہ کہنے لگے ابو بکر ایک گیڑی گل ہوئی ہے؟ ابو بکر کہنے لگے او یارو تانوں نہیں پتہ چند دناں دے وچھوڑے ہن پیغمبر ساڈے اندر اتنی دیر تک نہیں رہ سکن
گے، اے چند دنوں دے میلے ختم ہو جان گے، اسی یتیم ہون والے ہیں۔ اللہ نے پیغمبر نو جناب اختیار دے چھڑیا ہے، اللہ نے پیغمبر نو حکم فرمایا سونیو دل کردا ہے دنیا دے اندر رہ لو، اللہ دے پیغمبر دل کردا ہے تے ساڈے کول آ جاؤ، اسی تہاڈی انتظار دے اندر آ۔ آقا فرماندے نے جس بندے نو اللہ نے اختیار دیتا ہے، اللہ نے اس بندے نے اللہ دے کول جانے نو پسند کر لیا۔ ایت بیان کر کے حدیث بیان کر کے میرے پیغمبر علیہ السلام نے جلدی دے نال ایک لشکر تیار کیتا۔ اے لشکر دا جناب کمانڈر سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو کمانڈر بنا کر کے یمن وال روانہ کر چھڑیا۔ میرے پیغمبر مدینے اندروں روانہ ہو کر کے سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال جا رہے نے، چلدیاں آقا فرماندے نے معاذ کی پتہ ہے جدو تسی مدینے اندر دوبارہ آؤ گے، پتہ نہیں میں مدینے اندر تانوں نظر آواں گا یا نہیں آواں گا، پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے۔ ادھر جناب سیدنا معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے انہی گل سنی ہے، زاروں کی تار رونا شروع کر چھڑیا۔ اللہ دے پیغمبر ساڈا کی بنے گا، دنیا چھوڑ کر کے چلے جاؤ گے، اللہ دے پیغمبر ساڈا کی بنے گا۔ اے معاذ رضی اللہ تعالیٰ عنہ نے جناب باواں اندر لے کر کے سینے نال میرے پیغمبر نو لگایا ہے، زور نال کٹھیا ہے، کہنے لگے اللہ دے پیغمبر ساڈا تواڈے تو بعد کی بنے گا، کی بنے گا، کی بنے گا۔ آقا فرماندے نے معاذ اللہ تواڈیاں حفاظتاں کرے گا، اللہ تواڈیاں مدداں کرے گا۔ اے پیغمبر دی زندگی دے آخری دن، پیغمبر دی زندگی دے آخری دن، آخری دناں دیاں ملاقاتاں، آخری دناں دیاں باتاں ایسے طرح کردیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف لے کر کے آئے نے۔ میرے پیغمبر آئے، پھر ایک جنازے دا وقت ہویا، میرے پیغمبر نے ایک جنازے نو پڑھایا، جنازہ پڑھان تو بعد میرے پیغمبر دے سر اندر شدید درد ہو جاندا ہے۔ میرے پیغمبر گھر اندر آئے نے، آقا فرماندے نے عائشہ میرے سر اندر بڑا شدید درد ہو رہا ہے، مینوں بڑی تکلیف ہو رہی ہے۔ اماں جی نے میرے پیغمبر نو جھولی دے اندر لے آ، میرے پیغمبر نو جھولی دے اندر لٹا کر کے اماں جی فرماندیاں نے کچھ نہیں ہوئے گا۔ میرے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں نے میرے پیغمبر نو دم کیتا، سورہ معوذتین پڑھ کر کے میرے پیغمبر دے سر نو دم کیتا۔ ایسے طرح جناب پٹی لیا کر کے میرے پیغمبر دے سر دے اتے بن دیتی۔ ایسے طرح مرض بڑھتا مرض شدت اختیار کر گیا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام شدت دی حالت دے اندر نے۔ ایسے طرح جناب کسی ہور بیوی دے گھر اندر واری ہے، آقا فرماندے نے اینا انا غدن، کل میں کیدے گھر ہوواں گا، کل میری واری کس گھر دے اندر ہوئے گی۔ بیویاں دیاں واریاں بنائیاں سن، اج عائشہ دی واری، اج زینب دی واری، اج جناب رقیہ، ایسے طرح ساریاں بیویاں دیاں واریاں سن۔ آقا فرماندے نے کل کے دیواری، کل کے دیواری، ساریاں سمجھ گئیاں کہ میرے پیغمبر عائشہ دے گھر اندر جانا چاہتے ہیں۔ ساریاں نے اکٹھا ہو کر کے مشورہ کیتا پہ ساریاں اجازت دے دیو، اللہ دے پیغمبر عائشہ دے گھر اندر چلے جان۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ساریاں نے اجازتاں دے چھڑیاں، کہنے لگیاں سونیو جاؤ جا کر کے عائشہ دے گھر اندر آرام کر لو، آخری زندگی دے ایام عائشہ رضی اللہ تعالیٰ عنہا انہاں دے گھر دے اندر آخری زندگی دے ایام گزار لو۔ ادھر اماں جی فرماندیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے کندھیاں دا سہارا دے کر کے میرے پیغمبر نو میرے گھر دے اندر لے کر کے آندا۔ ادھر جناب اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ایویں دم کردیاں جا رہی ہیں، ایک دن دم کیتا، پھر دوسرے دن دم کیتا، پھر ایک دن دم کیتا۔ آقا علیہ السلام نے اپنی بیوی دا ہاتھ پکڑ لیا، عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اماں جی دا ہاتھ پکڑ کے کہنے لگے عائشہ ہن دم کرن دے ویلے نہیں رہ گئے، ہن آخری ویلے رہ گئے نے، ہن دم کرن دے ویلے ختم ہو گئے، ہن چند دناں دا مہمان آ۔ ادھر جناب نماز دا وقت ہو گیا، میرے پیغمبر علیہ السلام اٹھے نماز واسطے لیکن اٹھیا نہیں گیا، غشی پئی ہے، بے ہوش ہو کر کے ایسے طرح چارپائی دے اتنے گر گئے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پھر بہت زیادہ وقت گزر گیا، پھر میرے پیغمبر علیہ السلام اٹھے نے، پھر غشی پہ کر کے پھر جناب
جناب چارپائی دے اوتے آ گئے. آقا علیہ السلام فرماندے نے عائشہ عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. فرمایا عائشہ تواڈے بابا نو کہو اٹھ کر کے صحابہ دی جماعت کرا دین, صحابہ نو نماز پڑھا دین. اما جی فرمان لگیاں سونےو میرے بابا اندر اتنی ہمت نہیں ہے وہ تواڈی جگہ تے آ کے نماز پڑھا سکے. او کمزور جسم والے بڑھاپے والے اینی سکت نہیں ہے, اینی ہمت نہیں ہے تواڈی جگہ دے اوتے آ کر کے نماز پڑھا دین. میرے پیغمبر علیہ السلام دے اوتے پھر غشی تاری ہو گئی. پھر کچھ دیر دے بعد فاقہ آیا. آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. آقا فرماندے نے عائشہ میں تینوں کنی دیر ہوگی کہندیاں جاؤ اپنے باپ نو جاؤ جا کر کے کہہ دیو ابو بکر جا کر کے نماز پڑھا دیو. عائشہ رضی اللہ تعالی عنہا نہیں من رہیاں کہنے گیا سونےو انہاں اندر اتنی ہمت نہیں ہے تھوڑی جگہ دے اوتے آ کر کے نماز پڑھا دین. آقا علیہ السلام غصے اندر کہنے لگے نی تو تے یوسف والیاں او عورتاں والی ضد کر رہیاں ہو جس طرح انہوں نے ضد کیتی سن. اینی گل سن کر کے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا انہوں نے حکم دیتا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مصلی دے اوتے آئے نے میرے پیغمبر علیہ السلام دی جگہ دے اوتے آ کر کے نماز پڑھائی. نماز ہو گئی. ایسے طرح صحابہ نماز پڑھ کے چلے گئے. ایسے طرح کردیاں دن گزرتے گئے. ایک دن دا ویلا ہویا میرے پیغمبر علیہ السلام مغرب دی نماز پڑھائی ہے. میرے پیغمبر نے صحابہ نو مخاطب کیتا. آقا فرماندے نے الصلاۃ اوے میرے صحابہ کدے نماز نو نہ چھوڑیا جے, نماز تو بے رخی نہ کریا جے. الصلاۃ وما ملکت ایمانکم اور اپنے غلاماں دا نوکراں دا خیال رکھیا جے اور نماز نہیں چھوڑنی جو مرضی ہو جائے. اوے اسی تے ماڑا جیا سر درد ہو جائے اسی نماز چھوڑ دینے ہاں, ماڑا جیا بخار ہو جائے اسی نمازاں نو چھوڑ جانے ہاں. میرے پیغمبر موت دی حالت کشمکش اندر غشیاں پہ رہیاں نے لیکن پھر بھی فکر نماز دا. میرے پیغمبر دے اوتے اتنا بخار ہے اے پھر بھی فکر نماز دا. میرے پیغمبر علیہ السلام نے اور بھی بڑیاں نصیحتاں کیتیاں. آقا فرماندے نے صحابہ نماز دا خاص خیال رکھیا جے, نماز نو کدے ضائع نہ کریا جے, نماز نو نہ چھوڑیا جے. ایسے طرح کردیاں میرے پیغمبر علیہ السلام نو اپنے گھر دے اندر لے آیا گیا. میرے پیغمبر اپنے گھر دے اندر آئے, آ کر کے اپنے بستر دے اوتے لیٹ گئے. 14 مشکاں 14 جگہ دا پانی اکٹھا کیتا گیا. 14 جگہ دا پانی اکٹھا کر کے میرے پیغمبر علیہ السلام نو اے دے نال غسل دیتا گیا. پھر کچھ آفاقہ ہویا. اما جی کہنے لگیاں میں ایک بہت بڑی چادر لے آ کر کے پیغمبر علیہ السلام دے اوتے دے دینی ہاں. میرے پیغمبر علیہ السلام چادر لے کر کے پہ جاندے نے, پانی پیا ہے. میرے پیغمبر دے اوتے غشیاں تاری, میرے پیغمبر دے اوتے بیماری بہت زیادہ تاری. آقا علیہ السلام منہ دے اوتے پانی مار دینے, تھوڑا جہا ہوش آیا پھر آرام کر لیندے نے. میرے پیغمبر علیہ السلام ایسے طرح کردیاں میرے پیغمبر نے چادر نو اپنے چہرے تو ہٹایا. آقا فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ یہود و نصاراں دے اوتے لعنت کرے, اللہ انہاں لوگاں دے اوتے لعنت کرے جنہاں لوگاں نے اپنے پیغمبراں دے جانے تو بعد انہاں دیاں مسجداں نو انہاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا, انہاں دیاں قبراں تے سجدہ کرن لگ گئے. اللہ انہاں لوگاں دے اوتے لعنت کرے. اور آقا فرماندے نے اللہ میں تیرے کولوں اے دعا کرنا اللہ میری امت ہے کدے میری قبر نو سجدہ گاہ نہ بنا لے. فرمایا اللہ انہاں لوگاں تے لعنت کرے اوے جنہاں نے اپنے پیغمبراں تو جانے تو بعد انہاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا. ایک دن میرے آقا علیہ السلام ایسے طرح بیماری دی حالت دے اندر آقا فرماندے نے جاؤ میری بیٹی نو بلا کر کے لے آؤ, بڑا دن ہو گیا ہے میں بیٹی دے نال ملاقات کر لواں, بیٹی دے نال دکھ سکھ دیاں گلاں کر لواں. میرے لاڈلے حسن و حسین نو انہاں نو بھی بلایا جائے. ادھر جناب میرے پیغمبر دی بیٹی آئی ہے. میرے پیغمبر دی بیٹی جدوں میرے پیغمبر دے کول آئی دیکھیا بابے دے سر دے اوتے پٹی بنی ہے, بیماری دی شدت اندر آ کر کے کہنے لگیاں واہ اللہ
میرے بابا نو کتنی بیماری ہے، میرا بابا کتنی مصیبت دے اندر ہے، میرا پیو کتنی تکلیف دے اندر ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے بیٹی نو سینے دینا لگایا۔ آقا فرماندے نے فاطمہ، اوے پترا فاطمہ، اج تو بعد تیرے بابا نو کوئی تنگ نہیں کرے گا، اج تو بعد تیرے بابا ہوتے کوئی مصیبتاں دے پہاڑ نہیں ڈھلے گا، اج تو بعد تیرے بابا نو کوئی نہیں ستائے گا۔ بیٹا فاطمہ، اج تو بعد تیرے بابا نو کوئی نہیں مارے گا۔ بیٹا فاطمہ، مینوں یاد ہے جدوں مکہ دے لوگ ظلم کریا کردے سن، تو میرا ساتھ دیا کردی سی جدوں مکہ دے لوگ ظلم کریا کردے سن۔ بیٹا فاطمہ، او بھی وقت سی جدوں لوگ میرے اوتے گندیاں اوجڑیاں سٹدے سن۔ بیٹا فاطمہ، تو اوجڑیاں نو اتار دیندی سی، مینوں سارے وقت یاد نے۔ میرے پیغمبر نے اپنی بیٹی نو سینے دینا لگایا۔ آقا فرماندے نے بیٹی فاطمہ رو نہ صبر کر جا۔ آقا فرماندے نے بیٹی فاطمہ میرے منہ دے کن قریب کر۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نے اپنے بابا دے منہ دے نال کن قریب کیتا۔ آقا فرماندے نے بیٹی فاطمہ ہن زیادہ رونا نہیں، تے تیرا بابا تیرے والوں جدائیاں پان لگائے، ہن تیرا بابا دنیا اندر زندہ نہیں رہے گا، ہن چند منٹاں دا مہمان، چند گھڑیاں دا مہمان۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ زاروں کی تار رونا شروع کر چھڑیا، زاروں کی تار رو رہیاں نے۔ آقا فرماندے نے بیٹا فاطمہ رونا نہیں ہے، دوبارہ پھر کن قریب کر۔ آقا علیہ الصلوۃ والسلام نے بیٹی دے کن دے اندر کیا بیٹی فاطمہ کل قیامت دا دن ہوئے گا جدو لوگ سارے آن گے جنت دے اندر، فرمایا جنت دے اندر سب تو پہلے تو آ کر کے مینوں ملیں گی، جنت دے اندر سب تو پہلے تو آ کر کے مینوں ملیں گی۔ اے جدو گل سنیے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے جناب مسکرا پئیاں، چہرے دے اوتے ہنسی آ گئی، مسکرا پئیاں۔ ایسے طرح جناب کردیاں دن گزرتے گئے۔ ایک دن دا ویلا ہویا، میرے پیغمبر علیہ السلام دے حجرے دے اندروں اس طرف ایک راستہ ہے جڑا مسجد دے اندر آیا کردا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے ہوتے کچھ آفاقہ آیا، کچھ دلیری اندر آ کر کے میرے پیغمبر نے دروازہ کھڑا جناب دروازے دے پردے نو سائڈ تے کیتا۔ او جماعت جنوں لوگاں دے تانے مینے سن کر کے او جماعت نو تیار کیتا، لوگاں دے کوڑے کرکٹ جناب اتے سٹوا کر کے جس جماعت نو تیار کیتا۔ ادھر میرے پیغمبر نے اپنا چہرہ مبارک مسجد نبوی دے اندر داخل کیتا، اپنی اکھاں دی روشنائی ایز مسجد دے اندر کیتی، اے جگمگا اٹھی مسجد۔ میرے پیغمبر نو اپنی کمائی یاد آ گئی، اوے جدو زمیندار او دا پھل پک جائے، اوے او دا جناب اے بیجیا ہویا بیج پک جائے، انہوں بڑی خوشی ہوندی ہے۔ میرے پیغمبر نو جدو اپنی جماعت اے یا جناب دیکھ کر کے اتنی خوشی ہوئی ہے، والا سونیا جس جماعت واسطے میں اینا کچھ کیتا ہے اج اے جماعت ایسے طرح دین دے قائم ہے، اللہ اینو ایسے طرح دین دے ہوتے قائم رکھی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے جدوں پیغمبر علیہ السلام دیاں نظرہ مسجد نبوی اندر پئیاں، مسجد نبوی جھوم اٹھی اور وجد اندر آ گئی، قریب سی کہ لوگ نماز نو توڑ دیں دے، لیکن پیغمبر علیہ السلام نے اشارہ کیتا بھائی کھڑے رہو، اپنی نماز نو مکمل کر لو۔ نماز مکمل کر لینے دے بعد حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے او آخری ویکھنا میرے پیغمبر دا، اس تو بعد میرے پیغمبر مسجد وال نہ سکے۔ ایسے طرح جناب کردیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا آخری ویلا آیا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونیو بڑے دن ہو گئے نے میں گھر اندر چکر نہیں لگایا، اللہ دے پیغمبر اگر اجازت ہوئے میں اپنے گھر دے اندر ہو کر کے آ جانا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے اپنے گھر اندر چلے جاندے نے، پیچھے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ادھر جناب موت دا فرشتہ آ گیا۔ موت دا جدوں فرشتہ آیا روح قبض ہون والی ہے، میرے پیغمبر نے آسمانہ وال ہاتھ نو اٹھایا۔ آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہ مینو رفیق اعلیٰ دا ساتھ نصیب فرما۔ میرے پیغمبر نے اپنے ہاتھ آسمانہ ول کیتے نے، اماں جی فرماندیاں نے میرے پیغمبر دے ایسے طرح ایستا ہاتھ تھلے آنا شروع ہو گئے، ایستا میرے پیغمبر دے ہاتھ تھلے آنا شروع ہو گئے۔ میں سمجھیا میری گودی دے اندر ہن بوجھ محسوس ہون لگیا ہے، میں پیغمبر دے چہرے نو تک رہی ہاں، میں پیغمبر دے چہرے نو تک رہی ہاں، تکدیاں میرے پیغمبر دی روح پرواز کر جاندی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ
کہن لگیاں میں دروازے تے آئی ہاں، ادھر جناب میرے پیغمبر دے صحابہ پیغمبر علیہ السلام دی انتظار دے اندر نے، ایویں جناب لوگاں دے جناب نال مسجد نبوی فولے، ادھر لوگ جناب غم غفیر لوگاں دا بہت زیادہ رش لوگاں دا، ادھر اماں جی نکلیاں نے کہن لگیاں وے نبی دے یارو، اوے نبی دے ساتھیو، اوے نبی دے ہمدردو، انا للہ و انا الیہ راجعون، اج تواڈے پیغمبر اج تانوں چھوڑ کر کے چلے گئے نے، اج دنیا دے اندروں الوداع کہہ گئے، دنیا نو الوداع کہہ گئے، جتھے کوئی بیٹھیا سی بیٹھیا رہ گیا، جتھے کوئی کھڑا سی کھڑا رہ گیا، لوگاں دے جناب لوگاں اندر جوش آ گئے، رون لگ گئے، زاروں کی تار ہوئی جا رہے ہیں، اے لوگوں میرے پیغمبر تے جانا نچھاور کرنے والے، ادھر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، او بلال جنوں میرے پیغمبر نے امیہ دے کولوں آزاد کرایا، اج بلال مدینہ چھوڑ کر کے مدینے تو جا رہا، لوگ میرے ابو بکر دے کول آئے، آ کر کے کہنے لگے ابو بکر او بلال مدینہ چھوڑ کر کے برا حال کر کے او جنگلاں نو ٹر گیا، جنگلاں نو جا رہا ہے، حضرت ابو بکر صدیق پیچھے آئے، کہنے لگے اوے بلال یار انج تے نہ کر، اوے بلال او یار صبر کرو، میں بوڑھا ہاں، میرے کولوں اینے دکھ برداشت نہیں ہوندے، بلال صبر تے کر جا، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ایسے طرح ابو بکر دے کول آ گئے، آ کر کے کہنے لگے ابو بکر مینوں آزاد کروایا سی، امیہ دے کولوں آزاد کروایا سی، کس واسطے آزاد کروایا سی؟ مینوں اپنی غلامی اندر رکھن واسطے آزاد کرایا سی۔ حضرت ابو بکر کہنے لگے نانا بلال میں تے آزاد کرایا سی، تو اپنی زندگی موجاں دے نال گزار، اپنی زندگی جس طرح چاہے گزار۔ حضرت بلال کہنے لگے ابو بکر جڑا بندہ آزاد ہوئے تے انہوں نہیں ڈکی دا جتھے او مرضی چلا جائے، آزاد بندیاں دے کول اختیار ہوندا ہے، او جتھے مرضی چلا جائے انہوں کوئی ڈکن نہیں سکتا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ابو بکر آج میں مدینے دے اندر کس طرح رواں، میرا سونا مینوں نظر نہیں آندا، آج میں مدینے دے اندر کس طرح رواں، میرا محبوب مینوں نظر نہیں آندا۔ او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، ٹر گیا سونا لمبیاں پہ گئیاں جدائیاں نے، او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، ٹر گیا سونا لمبیاں پہ گئیاں جدائیاں نے، جنہاں دی خاطر میں ماراں نے کھائیاں نے، او چن اج دسدا نائی، جنہاں دی خاطر میں ماراں کھاندا رہا او اج مینوں نظر نہیں آندا۔ ایسے طرح کردیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آئے، میرے پیغمبر دے چہرے مبارک تو جناب پردہ ہٹایا، کپڑے نو ہٹایا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے واہ محبوب پیغمبر، میرے پیغمبر دے چہرے دا ابو بکر نے بوسہ لیا، بوسہ لے کر کے کہنے لگے واہ ابو بکر واللہ اللہ تعالیٰ دی قسم ہے اے میرے سونیاں تہاڈا دنیا دے اندر آنا بھی پاک ہے تے دنیا دے اندروں جانا بھی پاک ہے، تھوڑا دنیا اندر آنا بھی پاک ہے تے جانا بھی پاک ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی او جناب بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیاں کہنا دے لوگو آج جیڑا صدمہ میرے ہوتے آیا اے صدمہ اگر انہاں دنوں دے ہوتے پا دیتا جاندہ اے دن سیاہ ہو جاندے، اے دن راتاں دے اندر بدل جاندے، انہاں صدمہ میں نو پہنچیا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر تو بعد 6 مہینے زندہ رہیاں، لکھن والے نے لکھیا ہے حضرت فاطمہ دے کدے چہرے تے ہنسی نہیں آئی، کدے مسکرا کر کے نہیں دیکھیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونیو اگر مینوں تسی صبر دا حکم نہ دیا ہوندا، مینوں تسی صبر دا حکم نہ دیتا ہوندا، اج میں علی اینا روندا رو رو کر کے مثالاں قائم کر دیندا۔ اے صرف مرد ہی نہیں انسان ہی نہیں، میرے پیغمبر دی او ڈھانچی جے دے اوتے میرے پیغمبر سفر کریا کر دے،
اے ڈاچی مدینے دیاں گلیاں اندر رڑاندی پھر رہی ہے، کدے اس گلی اندر کدے اس گلی اندر، ایسے طرح رڑاندی پھر رہی ہے، ایسے طرح کچھ نظر نہیں آندا، کھاندی ہے نہ پیندی ہے، ایسے طرح رڑاندی پھر رہی ہے، ایسے طرح رڑاندیاں اے بھی 15 دن رہی ہے۔ 15 دنوں تو بعد اے ڈاچی بھی فوت ہو جاندی ہے۔ اے میرے پیغمبر دی وفات دا دن ہے، اوے میں کیویں جھنڈیاں لگاواں، میں کیویں جوس نکالاں، میں کیویں جناب اے بینڈ باجے کراں، اوے جس دن میرے پیغمبر دی بیٹی رو رہی ہے، اج اسی مسلمان جھنڈیاں لگا رہے ہیں، جس دن مدینے اندر صحابہ یتیم ہو گئے اسی جھنڈیاں لگا رہے ہیں، جس دن میرے پیغمبر دے صحابہ ہوتے اس طرح جس طرح قیامت قائم ہو گئی ہے، اوے اس دن اسی جھنڈیاں لگا رہے ہیں۔ اوے مسلمانوں کچھ تے اللہ دا خوف کریا کر، جس دن میرے پیغمبر دی بیٹی رو رہی ہے اج تو جلوس نکالی جانا ہے، جس دن میرے پیغمبر دی بیٹی رو رہی ہے تو جناب بینڈ باجے بجائی جانا ہے، جس دن میرے پیغمبر دیاں بیویاں تے غم آئے نے اج تو مسلمان ہو کے اس دے پیغمبر دی مخالفت دے اندر آ کر کے پیغمبر دے جلوس نکالی جانا ہے، عید میلاد النبی منائی جانا ہے۔ اوے نا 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 میرا جھگڑا کسی بندے دے نال نہیں، میں تے صرف یہ بات کرنا چاہنا لوگوں، جس دن میرے پیغمبر آئے دنیا دے اندر وہ ربیع الاول دا دن ہے، جس دن میرے پیغمبر دنیا تو وفات پا گئے، دنیا فانی تو دار دنیا تو چلے گئے، وہ دن 12 ربیع الاول دا دن ہے۔ اے صرف اے محبت جیڑی ہے پتہ نہیں پاکستان اندر ہی ہے، ورنہ جتوں دین چلیا ہے کوئی میرے پیغمبر دی زندگی اندر انی مرتبہ دن آیا ہے میرے پیغمبر نے نہ منایا، نہ صحابہ نے منایا، نہ تبع تابعین محدث امام کیڑے بھی جنہ دی زندگی اندر اے دن آیا ہے، اے کسی نے نہیں منایا ہے۔ خدا را اپنے عقیدیاں نو بہتر بناؤ، اے نہ ہوئے دنیا دی زندگی گزاریے کل قیامت دا دن ہوئے رب جہنم دا ایندھن بنا دے۔ اوے میرے پیغمبر دی وفات جیڑا تینوں مینوں سبق ملیا ہے، پیغمبر دنیا اندر آئے لوگوں پھر بھی سبق حاصل ہویا، میرے پیغمبر دنیا چھوڑ کر کے جا رہے ہیں پھر بھی لوگوں سبق دے کے جا رہے ہیں۔ سبق کی ہے؟ فرمایا لوگوں بیماری اندر مردیاں بھی مرن دے قریب ہو تو کدے نماز چھوڑنی، اوے بولو نماز چھوڑنی نہیں، نماز نو چھوڑنا چاہے جو مرضی ہو جائے، بیماری ہے، اوے بارش ہے، چکڑ ہے، طوفان ہے، میرے پیغمبر مردیاں بھی نماز دا حکم دے رہے ہیں، الصلاۃ فرمایا صحابہ نماز نو کدے نہ چھوڑیا جے، نماز تو کدے بے رخی نہ کریا جے۔ اج اسی نعرے بڑے نعرے لگانے لیکن پیغمبر دے طریقے اور جڑا پیغمبر نے مرد دم سانو دسیا ہے انہوں اسی منن واسطے تیار نہیں ہاں، جڑا پیغمبر نے سانو بیان فرمایا ہے اسی انہوں منن واسطے تیار نہیں۔ اے جھوٹے نعرے نے، اے جھوٹیاں محبتاں نے، اے جھوٹیاں محبتاں نہ کرو، سچی سچی محبت کرو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال۔ انشاءاللہ اللہ دنیا اور آخرت بہتر فرما دینے کی دعا ہے، اللہ سن سیمانے اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔